8 مہینے 40 دی 7 دی 8 دی مختلف روایات فجر دی نماز حضور بعد پڑھا منہا سیدہ کائنات مخدوم کونین حضرت سیدہ فاطمہ الزہرا دے دروازے تے حضور پہلے بننہا فرماوینا السلام علیکم اہل البیت السلام قد رحمکم اللہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے زہرات کو مصطفیٰ دا سلام علی مصطفیٰ دا سلام اے حسن مصطفیٰ دا سلام اے حسین مصطفیٰ دا سلام میں کہ والا پڑھی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اللہ جری ہستی دے سلام بھیجے دے ملائکہ جری ہستی دے سلام بھیجے دے مومن جری ہستی دے سلام بھیجے دے وہ ہستی سیدہ زہرا پاک کے دروازے دے ویدن سلام ہی بھیجے دے سلام ہی بھیجے دے قریب آقا فرما اللہ سینہ 360 قسم کا ہے اخلاق ہے 360 من لقیہ بواحد من عامہ التوحید دخل الجنہ حضور فرمانے نے ایک خلق جنہیں پاتا کہ جنتی ہے سبحان اللہ صدیق اکبر نشان سو فرمائن جنہیں ایک خلق پاتا کہ جنتی ہے صدیق اکبر سے کھڑے تھے حلفی منہا یا رسول اللہ انہیں 360 خلق کوئی رنگ خلق میرے جی ہے حضور فرمائن کل حافی کا یا ابا بکر تو ایک خلق نگال کرے دی خدا سے اپنے 360 خلق کا نور رکھے صدیق اکبر تیرے سینے رکھ دی انہیں دا مقام انہیں دی شان بس یہ پن گنو خیرات منگ گنو اللہ اکبر جی میں عاشق منگی آج دا کوئی جامی پیدا نہیں تھی سکتا مولا روم پیدا نہیں تھی سکتا یہ فتنے دا زمان ہے مگر ہونے دا گال ہی کر دے عشق دا واسطہ کر سکتو نا مولا جامی بھی حضور دے دیدار دا سوال کی تہا مولا رومی کی تہا اعلی حضرت پرسو جنہیں دا عرصہ اعلی حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا خبریلوی حضور دی جالی پاک دے سامنے کھڑے آدھے مکان خیش حیرانم اغسنی یا رسول اللہ پریشانم پریشانم اغسنی یا رسول اللہ شہاب کس نوازی کن طبیبہ چارہ سازی کن طبیب کمامن سہ پڑیاں چھول پنامن میرے دل دا بھیت نہ پامن کوئی فرق نہیں ہے دل دا کیا حال سنا وہ دل دا کوئی محرم راز نہ مل دا منہ دھود مٹی سر پائیم سر ننگ نموز وجائیم کوئی پچھل نہ بیٹھے آئیم ہتھ الٹا عالم کھلدا دل پرم نہ کر تو کانکھے دل پرم نہ کر تو کانکھے میرے آقا کئی سال گزر گئے آپ دی بارگاہ حاضری نصیب نہیں تھی بس اتھا عاشق ہی سرزمین اللہ دے گھر کے بہتے جھولیاں پھیلا دے آدھے بیٹھے اسانال سامل علیسو کے گئے اسانال سامل علیسو کے گئے اوہے کول اگلے پلیسو کے گئے تو ہادی صدی جان دے در در مری جان میرے نانا سی بڑھے ہن تو ہادی صدی جان دے در در چہی جان آدھی صدی جان تے در در مری جان تُتی کو پکڑ پت ملے سو کے کہنا وہ سوئے لالازار پھرتے ہیں تیرے دن نئے بہار پھرتے ہیں تیری کیا پوچھے کوئی بات رضا تجھ سے کتے ہزار فرید مشرق
شیخ احدی حضرت خواجہ فخر جہاں سے آپ کا فرمائی بیٹھے پیشے درے تو احدی ہم چو سگا فتاد است گاہے نگفتائی بہو اس سگانے کیستی میرا کریمہ کئی سال گزر گئے آپ دے گلے کتڑا بڑھتے پیاچھے بڑھتے پیاچھا میرا کریمہ کلی اے پچھڑی گوارا نیوی کی تاکہ تیرے کتے تیرا شما ولی ایک عاشق رو روتے آدھے یک شب ترا مہمان کنم تا جان و دل قربان کنم یک شب ترا مہمان کنم تا جان و دل قربان کنم میں آدھا آج بھی آدھا میں اکھی کو پاک کر دل کو پاک کر امام سیوطی آدھے اکھے کو پہلے غسل خدا نیویں دے دل روح کو غسل نیویں دے اکھی قابل بردیے تو بلا یار ندیدار کرویں دے میرا کریمہ ہر عاشق آدھا بیٹھے اللہ اکبر وقار خیش حیرانم اغسنی یا رسول اللہ پریشانم اغسنی یا رسول اللہ میرا پیر فرید آدھے تونے دھکڑے دورے کھاندڑیاں تیرے نام تو مفت بھی کھاندڑیاں تیرے باندیاں دی میں ماندڑیاں 30,000 دی گال 40,000 حضور تو ملک لکھیں تے گال بڑھ گئی لکھیں تے گال مولوی صاحبان اللہ ہدایت عطا کرے لکھیں تے گال ایک بندے میں کون پوچھے سی میں اتنے پیسے دے سام سوف میں کہ کنی نام سے کہ او کی میں کہ ملا لیتی حضور دی تعریف دا جب ملا تھی بولا کیوں آوا آکے کی میں ہوا میں کہ 2002 جی ملے حج دے گئے حضور دی بارگاہ یہ وعدہ کرتے آئے میرا کریمہ کرم فرما جا زندگی دے آخری لمحے تک محمد گزر گئے میرا پیر فرید رو رو دے آدھے تونے دھکڑے دوڑے کھاندڑیاں تیرے نام تو مفت بھی کھاندڑیاں تیرے باندیاں دی میں باندڑیاں اتھائی گال ختم کرے نہ پیا حضرت شیخ جامی بھی آکیا سکترا کاش جامی نام بودے کہ آمد بر زبانت گاہے گاہے محبوبہ اگر منظوری نیوی دے دا اتنا کرم دفر باچا اپنے گلے پھرن والے کتے دا نا جامی رکھ جا و جامی سڑے سے کتا بڑھتے حاضر خدمت تھی سا وہ پیر فرید آدھے میں کتا بڑھن دی خواہش نیوی رکھ دا بس اے آدھا توڑے دھکڑے دھوڑے کھاندڑیاں تیرے نام تو مفت بھی کھاندڑیاں تیرے باندیاں دی میں باندڑیاں تیرے درد کتیاں نا دمے آخر نمائی جلوہ دیدار جامی رہا اب کیا کسی سے کام تمہیں دیکھنے کے بعد سب کو میرا